خدا واحد دی قسم ہے جڑا بندہ سود کھاندا ہے میرے ول ویکھے تے مینوں دسے اے سود یہودی کھاندے ہن مسلمان بن کے تو کیویں کھاون پے گیا ہے او دس جڑا بندہ فخر کردا ہے کہ کرسی میری ہے اقتدار میرا ہے او دے وچ فرعونی جرثومہ آ گیا او جدی اکھ وچ حیا نہیں ہے جدے کن وچ اذان سنن دا شوق نہیں ہے جدے دل وچ محمد دی امت دا درد نہیں ہے جدے حق قبلہ گھاٹا کر دن مسلمانوں نو فائدہ نہیں پہنچا دے او بھاویں 20 حج کر لوے تے دن وچ 6 تقریراں کر لوے او اتوتا ہے مگر وچوں محمدی نہیں ہے آ پڑھ پڑھ عالم فاضل ہویوں کدی من اپنے نو پڑھی آئی نہیں ایویں جا جانا ہے مندر مسیتاں کدی من اپنے وچ وڑی آئی نہیں ایویں لڑدا ہے تو لوکاں نال کدی نفس اپنے نال لڑی آئی نہیں اوے بلے شاہ اٹھدیاں پھڑ لینا ہے جڑا وچ بیٹھا ہے انہوں پھڑی آئی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق اب جاریہ نعرہ حیدری یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ پورے دے پورے اسلام وچ آ جاؤ اسلام وچ داخل ہو جاؤ مینوں دسو تا صحیح پاؤ گربان وچ جھاتی تواڈے وچوں 90% مجمع نوں نماز ہی نہیں آندی کیا ہو گیا پورا اسلام خدا واحد دی قسم ہے دسو مینوں سبز امامے والو تسا امامے پاندے ہو کتنا تواڈا مذاق اڑیندا ہے کیا یہ امامہ مولانا الیاس قادری کی سنت نہیں یہ تو میرے نبی کی سنت ہے جڑا امامے دا مذاق اڑیندا ہے او اے دا مذاق نہیں اڑیندا او تا آمنہ دے لال دی صورت سیرت دے پر خچے اڑا رہا ہے او جڑا داڑھی دا مذاق اڑاوے مینوں دسے او کیڑے مذہب دا ہے او جڑا مسواک دا مذاق اڑاوے جڑا مصلی دا مذاق اڑاوے جڑا تسبیح دا مذاق اڑاوے او مینوں دسے او کیڑے کھاتے دا مسلمان ہے او پورے دے پورے داخل ہو جاؤ جدن پورے دے پورے داخل ہو سو اللہ تو کیا دے سیں اللہ جڑا پورے دا پورا داخل ہو جاوے تیرے نبی دا نوکر بنے تو کیا کر سیں فرمایا فذکرونی اذکرکم تو زمین تے ذکر کرے سے میں رب عرش بری تے ذکر کرے سا جا